میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے سونیو پچھلے خطبہ جمعہ اندر میں نبی دے یار عمر دا ذکر کیتا سی. آؤ سونیو میں اینڈ دے گلاں کراں تے جمعے دا خطبہ ختم کر دے گئے. میرے پیغمبر دے یار میرے نبی دے جان نثار تے میرے پیغمبر دے فداکار او نے اور میرے نبی دا یار عمر ہووے جدے بارے اللہ پاک نے قرآن دے اندر ہر رائے تے اللہ پاک نے عمر دی رائے تے قرآن نازل کیتا ہے. آؤ توجہ فرمائیے اور عمر دا انصاف ویکھیے نا. روایت صحیح البخاری دے اندر آندی ہے ایک گورنر دے بیٹے نے کسے ماڑے بندے تے غریب دے منہ دے اوتے تپاچا ماریا ہے اور پھر او دے دند توڑ کے رکھ دے نے. او دے سامنے جڑے دند نے او توڑ کے انہیں رکھ دے نے. دند ٹوٹ گئے نے تے او غریب تے ماڑا بندہ حضرت سیدنا عمر فاروق دے کول آ گیا ہے. انہیں گورنر نو بلایا. حضرت سیدنا فاروق اعظم تو پہلے جناب دیکھو تواڈے بیٹے نے میرے بیٹے تے کتنا ظلم کیتا ہے تے او جناب انہیں خبر حضرت عمر فاروق تک پہنچا دیا. لو جی دیکھو نا امیر المومنین جی تواڈے گورنر نے میرے بیٹے نو جناب گورنر دے بیٹے نے میرے بیٹے نو مارے آئے تے دند توڑ دیتے نے. او دے سامنے دند ٹوٹ گئے نے تے بڑی سخت تکلیف اندر ہے. تے میرے پیغمبر دے یار سیدنا فاروق اعظم نے گورنر نو بھی بلایا ہے. اگر جناب میرا تے کوئی قصور کوئی نہیں ہے تے میرے پتر دا قصور ہے. میرے بیٹے نے تے دند توڑے نے تے تکلیف دیتی ہے. تسی مینوں کیوں پڑھ دے پے جے؟ حضرت عمر فاروق فرماندے نے تیرے سامنے تیرے پتر نو سزا دواں گا تاکہ انہوں اگوں پتہ لگ جائے کسے ماڑے بندے تے ظلم نہیں کرنا. اے وے میرے پیغمبر دا یار عمر سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دور سیدنا عثمان غنی دا چلدا پیا ہے اور جناب دور حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا چل رہا ہے. ایک بندہ آیا ہے ان دے ہاتھ اندر کوئی تحریر ہے تے تحریر لے کے آ گیا ہے. تحریر انج کر کے جناب فاروق اعظم دے سامنے کردا ہے. کہندا یا حضرت اے تحریر تسی لکھی سی تے بڑی دیر پہلاں دی لکھی میرے کول پئی ہے. ذرا میں نے پڑھ کے تے سناؤ تے میرا کام کر کے دیو. حضرت سیدنا فاروق اعظم نے او تحریر پڑھیے. تحریر پڑھن تو بعد دیکھے آئے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ حیران پریشان ہو گئے. وہ تحریر پڑھ کے تے جناب فاروق اعظم عنوان والے نو کہندے نے او اللہ دیا بندے آئے تیرا کام نہیں ہو سکدا. اے تیرا کام نہیں ہو سکدا. وہ کہندا یا حضرت آپ ویکھو تے صحیح تسی لکھیا سی جدوں میں مسلماناں دا امیر تے خلیفہ بناں گا تے میں تیرا کام کر دیاں گا. ہن کام کرو. وہ تحریر سیدنا عثمان غنی دے خطی آئی ہے. توجہ تے سیدنا عثمان غنی ویکھدے نے تے نال فرماندے نے امیر المومنین جی تسی آپ ہی تے لکھے آئے جدوں میں وقت دا خلیفہ بناں گا تے میں تیرا کام ضرور کر دیاں گا. ہن تسی یہ کام کرو. حضرت عمر فاروق فرماندے نے اللہ دے بندے تے پیارے عثمان گل سنو نا. اے تحریر نے بڑی لمبی چوڑی سنبھال کے رکھی ہوئی سی جڑی آج لے کے آ گیا ہے. نہ کلمہ نبی پاک دا نہیں سی پڑھیا تے ایک دور علاقے دے اندر گیا سا تجارت واسطے. اے حضرت عمر گل سنا رہے ہیں سیدنا عثمان غنی رضی اللہ تعالی. تو میں پیچھے آیت پڑھی سی ذالک مثلہم فی التوراۃ وَمَثَلُهُمْ فِي الْإِنْجِيلِ. او میرے نبی دے صحابہ او نے جنہ دیاں مثالاں تورات اندر بھی سن تے انجیل دے اندر بھی سن. حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے میں کلمہ نہیں سی پڑھیا. میں تجارتی معاملے دے اندر کسی علاقے چ گیا. اوتھے ایک بندے نال میری ملاقات ہوئی تو انہیں جناب میں نو دیکھ دیا نال اپنے گھر دا دروازہ بالا خانے دا مہمان خانے دا کھولتا ہے. وہ کدی اندر جاندا ہے. حضرت عمر فرماندے نے پہلا انہیں میں نو پہچانیا. پہلا میرے چہرے دی زیارت کردا رہا میں نو دیکھدا رہا
جدوں نوں پہچان ہوندی سی تے اندر جاندا سی پھر اندروں باہر آ جاندا سی پھر اندر جاندا سی تے سیدنا فاروق اعظم فرماندے نے آخر نے اپنے گھر دے مہمان خانے دا دروازہ کھول دیتا ہے کہندا اگر جی اندر تشریف لے آؤ میرے سامنے انہیں پرتکلف کھانا رکھدا ہے حضرت عمر فرماندے نے میں جاندا جوندا تینوں کو نہیں سا تے او کہندا جناب کھانا کھاؤ حضرت عمر رضی اللہ تعالی فرماندے نے یار میں تینوں جاندا بھی نہیں میں تینوں پہچاندا بھی نہیں تو میریاں ایویں ہی مہمان نوازیاں کیتی جانا ہے کہندا یا حضرت گل سنو نا جدوں میں اندر جاندا سا میں تورات دے سپارے پڑھدا سا انجیل پڑھدا سا جڑا آخر الزمان نبی آئے گا او دا پہلا خلیفہ انج دا ہوئے گا او دے دوسرے خلیفہ دے چہرے تے جناب شب و شباد اندے ہونٹ ٹھنج دے ہون گے او دی قد جسامت انج دی ہوئے گی جڑا نبی پاک دا خلیفہ مسلمین خلیفہ دوم آئے گا او دیاں ساریاں نشانیاں تواڈے جسم دے اندر پائیاں جاندیاں پئیاں نے تسی خلیفہ مسلماناں دے بنو گے اور پھر اسلام دے بنو گے تے جنگاں لڑو گے تے جدوں تسی خلیفہ مسلماناں دے بنو گے ایتھے کاغذ پینسل لے کے آ گیا کہندا جناب ایتھے لکھ دیو تحریر کر دیو جدوں میں مسلماناں دا خلیفہ بناں گا تے میں تہاڈا ٹیکس معاف کر دواں گا حضرت عمر کہندے نے میں کہا تیرا دماغ ٹھیک ہے میں خلیفہ تے مسلماناں دا میں کیویں بناں گا حضرت عمر فرماندے نے تو بھولنا ہے اللہ دے بندیا تو بھولنا کوئی اور بندہ ہوئے گا میری شکل داخل نہ میں اللہ دی قسم اٹھا کے کہنا وا تسی اس نبی دے دوسرے خلیفہ بنو گے تے میرا ٹیکس اللہ واسطے معاف کر دیا جائے حضرت عمر فرماتے نے میں کو نہیں بڑھنا خلیفہ اچھا اکھے جناب تانوں کی تسی بن گیا ٹھیک نہ بنے تے پھر بھی ٹھیک تسی تحریر کر دیو حضرت عمر فرماتے نے میں لکھ دیتا جدوں میں مسلماناں دا خلیفہ بناں گا تے میں تہاڈا ٹیکس معاف کر دیاں گا او پیارے عثمان اودوں دی تحریر نے سنبھال کے رکھی ہے اج کڈ کے لے کے آ گیا ہے دسو مسلماناں دا برابر آ کے تے میں کیوں دا ٹیکس معاف کراں اے میرے پیغمبر دے یار عمر دی گل رضی اللہ تعالیٰ عنہ اور دور گزریا میرے پیغمبر دا گزریا دور آیا سیدنا جناب صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا اس تو بعد اندر میرے پیغمبر دے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے اتنے سال خلافت کیتی ہے میرے پیغمبر دے یار سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ میں تانوں ایک گل پہنچانا چاہنا وا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے جانثار دے جناب شہید ہون تک دے واقعے تک میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جانثار حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نو ایک چکی دی ضرورت سی آٹا پیسن واسطے ایک چکی دی بڑی ضرورت سی سیدنا فاروق اعظم نو پتہ لگا مغیرہ بن شعبہ دا غلام فیروز نامی چکی دا کاروبار تے انہوں چکی نو تیار کرن والا ہے تے جانن والا ہے ممار حضرت عمر رضی اللہ تعالی کسے موقع تھے حضرت عمر نو آ کے انہیں شکایت لائی ہے جناب مغیرہ بن شعبہ جڑا میرا جڑا بے مالک ہے وہ میرے کو ٹیکس بہتا لیندا ہے حضرت عمر فرماتے ہیں اللہ دیا بندیا دس تو کام کی کرنا ہے اگر فلاں میرا کاروبار ہے حضرت عمر رضی اللہ تعالی فرماتے ہیں اللہ دیا بندیا اتنا بڑا ٹیکس تے کوئی نہیں تیرا کاروبار بہت زیادہ ہے دے مطابق جناب کام دے مطابق تیرا پورا ٹیکس ہے یہ کہندا ہے جناب اس تو بعد نہ انہوں بڑا غصہ آیا کہ عمر نے میرے خلاف میری گل دا کوئی جناب صحیح جواب نہیں دیتا ان نے ذہن دے اندر گل رکھی ہے حضرت عمر نے بلایا فیروز نامی گل سننا مینوں چکی دی ضرورت ہے تے ایک چکی تیار کر دے اے کہندا عمر جی میں تینوں چکی انج دی تیار کر کے دواں گا تو زمانے بھر دے اندر اس چکی دا یا اس چکی نو یاد بھی رکھے گا حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے او میرے جانثارو اے مینوں قتل دی دھمکی دے کے گیا ہے حضرت عمر ایک دن نماز پڑھا رہے نے جناب کم از کم 26 ذوالحج دی گل ہے فجر دی نماز پڑھاندے پے نے میرے عمر رضی اللہ تعالی
عنہ حضرت عمر دا وتیرا سی کہ پہلی رکعت دے اندر سورہ جناب یوسف دی تلاوت کریا کردے سن یا سورہ نحل دی تلاوت کردے سن لمبی سورت تا پڑھدے سن تاکہ لوگ آ کے جماعت دے اندر جمع ہو جان اے ظالم فابو لولو فروز نامی صحیح البخاری اندر عمر بن میمون رحمہ اللہ تاپی بیان کر دینے میں بھی اس نماز اندر عمر دے پیچھے کھڑا تھا اے ظالم دو تاری دار خنجر لے کے تینو زہر دی پان لا کے حضرت عمر اتے حملہ کر دیندہ ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ نو دے اتے اس بیمان نے پہلا وار کیتا ہے پھر دوسرا وار کردہ ہے پھر تیسرا کردہ ہے پھر چوتھا کردہ ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نو نہ ڈالو کے تے زمین تے گر پہ حضرت عثمان غنی اگے آئے نے اگے آ کے مختصر تھوڑی جی جماعت مکمل کروائی ہے اے ظالم تیرا صحابہ نو 13 لوگاں نو زخمی کردہ ہویا 7 لوگاں نو شہید کردہ ہویا باہر نکل گیا ہے جدو انہیں سمجھیا ہن میں باہر نکل نہیں سکدا اے ظالم نے وہی خنجر اپنے پیٹ اندر مارے تے خودکشی کر لئیے جناب عبد الرحمن بن عوف نے حضرت سیدنا عبد الرحمن بن عوف غالباً صحابہ وچوں اگے پڑے تے جماعت مکمل کروائی ہے حضرت ابن عباس نو حضرت سیدنا فاروق اعظم فرماندے نے عبداللہ بن عباس جی ویکھو میرے اتے حملہ کرنے والا کون سی اگے وہی ابو لولو فروز نامی کہندے نے اللہ تیرا شکر ہے میرے خون دے نال کسے مسلمان دے بندے دے تے جناب ہاتھ نہیں رنگے گئے ایک نوجوان آیا تے حضرت عمر دا پتہ لین واسطے آیا ہے کہندہ حضرت جی کی حال ہے تواڈا طبیعت ٹھیک ہے جناب سیدنا عمر فاروق نو دودھ پلاندے نے دودھ آنتیاں دے ذریعے آنتڑیاں دے ذریعے باہر آ جاندا ہے حضرت عمر نو جدو پتہ لگ گیا میرے بچن دی کفیت کوئی نہیں جناب 7 صحابہ دی کابینہ بنائی جنہ اندر حضرت سیدنا عثمان غنی بھی شامل حضرت علی بھی شامل اور باقی بھی معتد عبد الرحمن بن عوف بھی شامل اور باقی بھی صحابہ حضرت عمر فرماندے نے میں دنیا تو ٹر جاواں نہ 5-6 وچوں مشاورت کر کے تے اپنا امیر مکمل یا امیر المومنین جڑا وے وہ اپنا تصور کر لیا جے امیر المومنین جڑا وے مقرر کر لیا جے وہ بندہ اوتھے ہی کھڑا ہے حضرت جی کی حال ہے حضرت عمر زخمی حالت اندر اونوں دیکھ دے پینے او کہندا جناب کی حال ہے امیر المومنین جی حضرت عمر دی نظر کدی او دے چہرے تے پیندی ہے کدی او دے پیراں تے پیندی ہے زخمی حالت عمر دی تے عمر نو حدیث نال کنا پیار ہے عمر نالے حضرت سیدنا امیر المومنین او دے پیراں وال ویکھدے نے کدی او دے منہ وال ویکھدے نے فرماندے تو مسلمان ہے جی میں مسلمان ہاں فرمایا تیری شلوار ٹکھنیا تو نیچے کیوں ہے زخمی پہنے زخمی آنتڑیاں باہر نکلیاں پہیاں نے عمر دیاں حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے تنہیں پتہ نہیں نبی پاک فرماندے نے جن دی شلوار ٹکھنیا تو نیچے ہوئے گی وہ بندہ آگ وچ ہوئے گا تے 2 کام نے انہوں اوپر کر لے اللہ دی رحمت دے نال نبی دی سنت دے بھی عمل ہو جائے گا تیری شلوار گندگی تو بھی بچ جائے گی چنانچہ بیٹے نو بلایا میں 2-4 منٹ اندر گل ختم کر دیا عبداللہ آیا ہے عبداللہ نو فرمان دے نے عبداللہ مینو اے تے دس میرے تے قرضہ کننا میں اخے 84,000-86,000 دے قریب قرضہ ہے حضرت عمر وصیت فرمان دے نے او میرے بیٹے قرضہ تو میرے ولوں ادا کر دینا میں حضرت عمر فاروق نے جڑی دعا کیتی سی اللہم ارزقنی شہادتاً فی سبیلکا واجعل موتی فی بلد حبیبکا اللہ عمر نو موت آوے تے مدینے دی آوے تے نبی دے شہر مدینے دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دے شہر نہ شہادت دی موت مانگ رہا اللہ فرمان دے عمر پیاریا موت دمانگا مدینے دی دمانگا موت دمانگا کلی مدینے
مدینے دی دند دواں مسجد نبی دی موت دواں موت دواں منبر تے قبول کر کے دواں موت دواں تے محمد دے مصلی دے اوتے دواں صلی اللہ علیہ وسلم۔ حضرت عمر نے اپنے بیٹے نو بلایا، جا بیٹا نبی پاک دے روزے وچ جناب مینوں دفن ہون دی اجازت لے کے آ، جا ماں جی عائشہ دے کول چلا جا کے کمی اے نہ کمی کہ مینوں امیر المومنین نے بھیجیا ہے، بلکہ اے کمی اماں جی تواڈے بیٹے عمر نے بھیجیا ہے، نبی پاک دے کول دفن ہون دی اجازت دا طلبگار ہے۔ سلام آکھیا ماں عائشہ رون لگ پئی، فرمایا بیٹے عبداللہ اے جگہ تے میں اپنے نبی پاک دے نال اپنی رکھی سی، میں عائشہ جدوں دنیا چھوڑاں گی تے میں اپنے نبی نال قیامت دیاں کنداں تک واسطے آرام کراں گی، تے جا میں اپنے بیٹے عبداللہ جا میں جگہ وقف کیتی ہے، میں عمر نو دے دیتی ہے۔ میرے پیغمبر دے عمر نو آ کے جدوں گل بیٹے عبداللہ نے دسی ہے، اکھے ابا جی ماں جی عائشہ نے اجازت دے دیتی ہے۔ میرے محبوب پیغمبر دا یار رو پیا تے نال کہندا ہے میرے بیٹے جدوں مینوں کفن دے دتا جائے، جدوں میری میت تیار ہو جائے کفن واسطے جنازے واسطے تے روزہ رسول تو میری چار پئی باہر رکھ دینی ہے، باہر رکھ کے پھر ماں عائشہ صدیقہ کولوں اجازت طلب کرنی ہے، ماں اجازت دے تے دفن مینوں ماں عائشہ صدیقہ نبی پاک دے حجرہ رسول دے اندر کرنا میں میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا عمر آج جناب یکم محرم 10 سال تے 4 ماہ تے 4 دن دی خلافت دے دن پورے ہو گئے، یکم محرم تے 23 ہجری ہے۔ حضرت عمر فاروق نو جناب دودھ پلایا گیا، دودھ باہر آ گیا، 60 پٹ دے پینے حتیٰ کہ عمر دی آخری ہچکی بجی ہے۔ 22 لاکھ مربع میل دش حکمران میرے نبی دا عمر جنوں ویکھ کے شیطان دوڑ جائے، جدے بارے میرے نبی دعا کرن اج او عمر دنیا چھوڑ گیا ہے، جدے بارے میرے پیغمبر فرمایا کر دے سن میں اگر میرے تو بعد کوئی نبی پڑھنا ہوندا تے میرا عمر ہوندا۔ آج عمر دفن ہویا ہے، عمر دے سانس پورے ہوئے نے، میرے پیغمبر دی قبر پاک مدینہ منورہ اندر، اور یاد رکھو نبی جتھے فوت ہوندا ہے قبر بھی اوتھے ہوندی ہے۔ میرے پیغمبر دی قبر دے نال جدوں حضرت سیدنا صدیق دنیا تو گئے نے، جتھے میرے نبی دا کندھا مبارک ہے اوتھے جناب صدیق دا سر مبارک تے ترتیب رب نے جدی بنائی ہے، جتھے جناب صدیق دا کندھا مبارک ہوئے اوتھے جناب سیدنا حضرت عمر فاروق دا سر مبارک ہے۔ یہ ترتیب اللہ نے جو بنائی ہے۔ تار کاکڑ صاحب تے میں بزرگ حاجی صاحب اسی تھے گیا، اللہ جاندہ جدو گیا نا روزہ رسول تے اللہ جاندہ اکھاں ڈل پئیاں سن، اکھاں وچوں ہنجو آ گئے، اللہ ساڈے ورگے گناہگار نو کنا عظیم ہستیاں دے کول لے کے آ گیا ہے۔ اللہ جاندا ہے ایسی روحانی خوشبو آندی ہے، ایسی روحانی خوشبو میرے نبی پاک دی روحانیت دی ہے، میرے محبوب پیغمبر دے جانثاراں دی ہے۔ اور یاد رکھو ایک جگہ قبر دی باقی ہے میرے پیغمبر دے روضہ رسول اندر، ایک قبر میرے نبی دی ہے، دوسری قبر روضہ رسول اندر جناب صدیق دیئے، تیسری قبر جناب سیدنا فاروق اعظم دیئے، اور ایک قبر دی جگہ باقی ہے، ایک قبر دی جگہ باقی ہے۔ اگے بھی روایات سنیاں نے، میرے پیغمبر فرماتے نے قیامت دے قریب عیسیٰ بن مریم آن گے، عیسیٰ بن مریم میرے دین دی تبلیغ کرن گے، مکے بھی آن گے، پھر مدینے آن گے، بخار ہو جائے گا۔ عیسیٰ بن مریم دی قبر، میرے پیر عیسیٰ بن مریم دی قبر میں محمد دے نال کھو دی جائے گی صلی اللہ علیہ وسلم۔ عیسیٰ بن مریم آن کے قیامت دے قریب پشین گوئی میرے محمد دی پوری ہوئے گی صلی اللہ علیہ وسلم۔ اودوں دے مسلمان میرے پیغمبر دے روزہ پاک حجرہ پاک نو چاک کرنگے، آپ صلی اللہ علیہ وسلم دی قبر پاک دا دروازہ کھولنگے، جناب عیسیٰ بن مریم دی قبر کھود دی جائے گی، مسلمان آنسو بہانگے، ہاں ہاں آج ساڑھے نبی دی آخری پشین گوئی بھی پوری ہو گئی ہے۔ تے یاد رکھو کب میرے نبی دی قبر تے جا کے چکنا یا میرے نبی دی قبر نو سجدہ کرنا،
اللہم لا تجعل قبری عیدن. اور بھابی سنی دیوبندیو جڑے بھی بھائی آئے سنو، عقیدہ اپنی جگہ تے، عقیدت کئی عقیدت میں جا کے اپنے عقیدے نو خراب کر دینے. میرے پیغمبر دنیا تو گیا سن تے آپ فرمان دینے یا اللہ میری قبر نو سجدہ گاہ نہ بناویں. ساڑھے پاکستانی بھرا اتھے حرکتاں کردے نے جا کے. تانوں پتہ سمیع اللہ ساجد تہاڈا ایسا مولوی ہے جڑا کسے فرقے دی تبلیغ نہیں کردا. تبلیغ اسی کرنے تے اللہ دے قرآن دی کرنے محمد رسول اللہ دے فرمان دی کرنے صلی اللہ علیہ وسلم. تے کئی اتھے جا کے یقین جانو لمحے پہ جاندے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو سلام لیا نا ایک صحابی نے تے او اڑ گیا جھک گیا تے میرے نبی نے انہیں کونی مار دیتی ہے. آپ فرماندے نا جھکیا کیوں ہے؟ اللہ رسول و فلام میں کہا مذہب دے لوگ وہ اپنے بادشاہ نو سجدہ کر دینے تو تسی تے ساڑھے اللہ دے رسول جے تہاڈا بہتا حق ہے کہ اسی تانوں سجدہ کریے. میرے پیغمبر فرماندے نے خبردار خبردار میرے صحابہ اگر سجدہ جائز ہوندا میں حکم دیندا بی بی نو اپنے خامد نو کرے. تے میرے نبی نے اس واسطے فرمایا یا اللہ میری قبر نو سجدہ گاہ نہ بناویں. تے اج ویکھ لو میرے نبی تے اوتھے سجدہ کرن دیندے اسے شرطے کھڑے نے اللہ دے فضل اے اللہ نے کھلارے نے 1400 سال پہلا دے کھلارے نے. اے وہابی سنی بریلوی معاملہ نہیں. اوتھے جناب شرطے ڈانگاں لے کے کھلوتے نے. جڑا کو اللہ جاندا کہ پرنا سٹ دے نبی پاک دے او جڑی لگی ہے نا اپنا آپ صلی اللہ علیہ وسلم دی جاڑی پرنا سٹن گے. او پرنا سٹن نال کی ہو جائے گا انما الاعمال بالنیات. جنہ پیار سانو نبی پاک نالے کیونکہ اسی مسلمان ہاں اے ہو ہی نہیں سکدا کہ وہابیاں نو نبی پاک نال پیار نہ ہوے دیوبندیاں نو نہ ہوے سنیاں نو نہ ہوے. او عقیدے تے اختلاف اپنی جگہ تے وہابی پیار کردے نے کہ نہیں کردے؟ سنی کردے نے کہ نہیں کردے؟ دیوبندی کردے نے کہ نہیں کردے؟ لیکن میرے سونےو اسی اونج مننا ہے جویں رب نے منایا ہے. اسی عیسائیاں وانگ نبی عیسیٰ نو منیا کوئی نہیں تے آج دے بندیاں وانگ بھی اسی نبی پاک نو منیا. اسی منیا ہونجے جویں قرآن نے منایا ہے جویں نبی دے فرمان نے منایا. اللہ کو دعائے اللہ پاک سانو عقیدہ قرآن و سنت دا نصیب فرمائے. حدیث تے قرآن تے عمل کرنے والا بنائے. سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین.